Bismillah ar-Rahman ar-Rahim. Razoon Amidr Samanga Microsoft Excel ki insert type de. Insert type ki zita iste o topic bane khabare kuma. Hagita sui charts. Charts de sparkline de da tool yo topic de tardi tool filter misal sparkline. Towers, chart, वगैरह. तो टूल नंबर एक क्वेश्चन हम दारे छे. What is chart? Chart सिस्टवे. What is chart? Chart is used to show complex data in graphical form. It's called chart. चार्ट चुकम दी अगर यो मुगलक का डेटा पर यो ग्राफिकल शिकल बने मुंतखई पर कम शिकल बने पर ग्राफिकल शिकल कल चुमंगा यो डेटा पर ग्राफिकल फॉर्म की गुरु दिल पर मंग से इस्तेमाल हो चार्ट इस्तेमाल पर तस्वीरी शिकल बने दे यो डेटा का तुलना पर मंगा चार्ट यूज को मंगा डेर चार्ट्स लोरो मुख्तलिफ किस्म चार्ट्स लोरो कालम चार्ट लोरो pie chart loru line chart loru ziyad chart star amata ista powered kim video chudo chart topic the statistic ya de khaya sar taluq lari khuz bata ista simple us khabari pari bandu kama charts basang create ko sanga bai jodu direct tum data na chart judi ki au ka chert misal te data summarize ke udage na bai chart jode no bai ila sahi razi Missiles, missile three department. The word that the three department to your graph Jurkum Chikum department is yard student is yard tedate. Now, I will permit you caruk the Kazabulikum ID name, for example, the department. I will with that select program the Ari missile fees admission of Balahiraki. ڈیری خبریں نالم بس ہم دا خبریں کافی دی زمان دا پار دعوت سلک کی ڈیپارمنٹ صاحب سلک کو ڈیٹا تبراشو آ ڈیپارمنٹ جو دی آگا سپیسیفک کا ڈیٹا ویلیڈیشن تراشا آو دی کی لیست والا ڈیپارمنٹ مثال انگلیش سی ایس آو دا شانتا اکنامک دا دری ڈیپارمنٹ شو دا والا دیسر एड को वाव चोदलता मंगा द्री डिपार्टमेंट अदे की वाचोल मिसाल आईडी ने बहुम पदे की मेंशन को दिस इज आईडी लहावे उरुस्ता दा वज मंगा उम्मी डेटा बदलता एंटर कीगी सुना डेटा चिता से एंटर कवल वाड़े हाँ उन्हें डेटा एंटर कवल एशु जब योकार रासे उकमा نمونه هم مونږ مینشن کوو مثال احمد کمال نور نمونه مهم نه دي زمونږ لپاره ډیپارټمنټس مهم دي کوم ډیپارټمنټ انګلیش کوم پروګرام ډیل فیسونه دي درې زره ایډمیشن دي ایکول فیس جمع شي ایډمیشن دا براش او بیا ول هغې وروسته بچی باندې کلیک کوو مونږ کنټرول ډی سره به دا راشي بیر دین پس پدی کی منگ سرا مختلف ڈپارٹمنٹس والا دی کنا سی ایس ڈپارٹمنٹ سی ایس فار ایگزامپل ڈی آئی اے سی ایس کی مطلب ڈی بی دا بولی سی ایس کی ڈی بی راج کچھ ڈی بی اور اقتصاد ریلیٹڈ دا سی ایس ڈی آئی اے زبوری کما ڈی آئی ٹی Drezera, C is, for example, DL, for example, C is mouse program 4000, 3000. Departments مختلف رازی کنا. For example, economic, دابوالو, DBA بزولی کما, داغے admission دی. تاسلاشی, دلتا دالے ریپیٹ کئی تکرارے کئی
અમદાવાદ રેકોર્ડ બલેક્ઝલ રિપીટ કેમ જે કતો ઉસ કબીલ બિલ મંગલી કુડીર ટાઈમ નિસ કેના બધા રેકોર્ડ ને દી મુખતલિફ શાગરદાન રાજી પદી ડિપાર્ટમેન્ટ કે દાખલા કઈ મુખતલિફ રાજી ઉસ માં ડુપ્લિકેટ વાખસ્ત તસ ડુપ્લિકેટ માં આલે ગયા થાશન બલકે રેકોર્ડ માં તરદી સે વાખસ્ત ગ્રાપ બમંગ દ ઝિયત સાહેલ પર સિલેક્ટ કો દાશન ग्राफ की तगरात रावस्तेश अवर बता डेटा समराइज को संगवे को समराइज द डेटा समराइजेशन न पर से इस्तेमाल हो मंगा पिवट टेबल मंगे इसको सिंपल राजू मंग डेटा था सॉरी इंसर्ट पर राजू पिवट टेबल माने क्लिक को दर्ज आंसर ओके को डिपार्टमेंट वाइज को प्रोग्राम अवधारणा ने उस डिपार्टमेंट डिपार्टमेंट बरुस्त रहो चुत डिपार्टमेंट બોરુસ્ત રહુચત યા અવલ દસ ડિપાર્ટમેન્ટ રહુચત કઈ બે પ્રોગ્રામ સંગ કઈ રહુચત પ્રોગ્રામ બે દેદી મહ તરાશ કોલમ કે નો કોલમ કે હોને દે પ્રકાર ફિલ્ટર જરા ફિલ્ટર કે મંગવા છું ફિલ્ટર કે ફિલ્ટરેશન મંગુ કમ પ્રોગ્રામ મુતાબિક સર્ચ ફીસ પર આગેરવાળું એડમિશન પર આવાળું ઓબલે دریواڑا خبری چکلتا سر واخستی لاغی نپس بتا سی ہم تراش دالت منظم کا دستا سی گراف شو دری ڈیپارمنٹ دی گنم سر ہر ڈیپارمنٹ تا جکل سٹوڈنٹ اس رازی اگا بخپل ڈیپارمنٹ تا ایٹ کی گئی مثال حمید راغلو سی ایس ڈیپارمنٹ دی ڈی آئی ٹی کلاس کے دی دو زرا دری زرا حارون راغلو हारून रावलो सीएस डिपार्टमेंट के लिए डी माउस के लिए माउस की और दा 4000 3000 2000 नुक चीर ततासी दिल तोड़ी की दा सिलेक्ट की एनालिसिस के रिफ्रेश पाने क्लिक की ऑटोमेटिकली दा संगशी द दिन अस क्रिएट टूल पर कर दी ग्राफ इंसर्ट तबरा शुक्र दी किस तरह दा टूल खबरी न बल्कि किस तरह दा ग्राफ रिलेटेड खबर को ना टूल यू शान खबर ग्राफ माता स्थिति दा रिलेटेड टू योर सब्जेक्ट द स्टैटिस्टिक बाय पागे बने सही तरीके से रता से पूछी बे ग्राफ ता से जोड़ा वाले छै लगा दे के इंजीनियरिंग मेडिकल साइड ता पागे के मतलब पल ग्राफ्स दी दा रिलेटेड बाय मंग मालूमात अवल वाले रो हो जनरली चिकम ग्राफ मंग इस्तेमाल आ कम ग्राफ दी कालम नुसबदा इस्तेमाल मिसाल दा दा ग्राफ एनी टाइप्स ऑफ ग्राफ इफ यू वांट any types of graph kato yadi fees admission graph no create ki no analysis tarasham de ki shoot tables kitasi fill list shu ki admission odi graph shu ko le pakar sirf only the graph create ko tasi bo padi ki graph sirf the create ke total blank tum pakishta kana blank barazi tarashri ki filtration hum kare shi ha filtration filtration chumunku de jana na balki design ki select data bana par click che begin show ko maz blank dekho na sta dekh sawar switch زغه هو د سهاره کې نشو پروګرام مونږ ټکو غوړي د پاره ته وشو کړي مونږ باندې باندې کلیک کو ډیزاین ته براش موو چارت نیو شیټ د ته وری کوم شي ګراف خبره ختم د کوم ډیپارټمنټ زیات انکم دی ګوره مونږ تعداد باندې خبره نه کړې ټوټل امون باندې کمپیوټر ساينس ډیفال هر ډیپارټمنټ ډیزاین تراش دې تل پراپر ډیزاین امر کلر وته چینج کې इधर ना कलर हम चेंज कर लें शी एनी कलर ताकि माउंटम दिल तो इस्तेक क्विक ले उठ तरह शी इधर ना तास ला ले उठम मेकदार हम शो के वेश बदी से कि दिल तरह शा टेटल प्रॉपर ने टेटल देता वर्क मिसाल लिकम 2019 ईयर डिपार्टमेंट जिसे ग्राफ दा बोले को उस्तासी हर यो शीट की चुगो है ताज़ा मुझे रा मेन एंट्री
دزمنت شری سمری او دا خلاصه گراف ته گراف دفتر نومو گراف کنٹرول پی سره کلک ک پرنٹ ک ڈائریکٹ اور شی ریکارڈ سنگ کی پرنٹ ہوم کی گوری پرنٹ آؤٹ ہوم دے منگا کولے شو اس کا مثال منگا صرف دی یو ڈپارٹمنٹ سرچنگ کو فلٹریشن کو کم ڈپارٹمنٹ کم پروگرام دا پروگرام نہ دی منگ سره بلینک پکی منگا نہ غواڑو صرف کم پکار دی مثال ڈی بی اے کے اگر دی ڈپارٹمنٹ وائز خبر ہے بلینک پکی شتا منگ سره گراف کے من بلینک درش بلینک تا سلتا ہائیڈ کے چھ مطلب پدی گراف کے نرازی فضول زین نیسی نو کمم وہ سمرہ انٹری کو فر ایگزامپل میرویس سیس سیشو ماؤس پروگرام گراف انالیسس کی ریفریش گراف بزیتی گی تاس ریفریش دا پراپرٹیز تراشیں سمری پراپرٹیز تراش اور پدی کی تاس انالیسس کی کنیکشن پراپرٹیز چینج ڈیٹا سورس دا سلیکٹ کمز پدی کی انالیسس کی دا کار نہ کہے گا نا کنیکشن پراپرٹیز نو دیکھ کیوں جدہ چھو من فلٹریشن کرے دے سلیکٹ آل اوکے آگے نا ورس ستا سی کنیکشن پراپرٹیز دل دو درے گئے اب اچھے اوکے کنیکشن پراپرٹیز پدی کی شو ٹیبز تازی نے فیلڈ نما ہائٹ کری دیدہ ونزو شو کنزو What happened? What happened? کمون چې د مثال یو منټ وروسته په خپل باندې موږ تیر په ټیبل کې ویلې مو کنه چې یو منټ وروسته یې څنګه شي اپډیټ شي هغه اندې نه کېدو خو دې کې آپشن کار دی کوي نو وټ هاو نو تاسو کولی شي مطلب په دغه ترتیب سره د دې ډیټا نه ګراف څنګه کوي کریټ کوي عمومي ډیټا نه ګراف کریټ کوي شو ضرورت دې نشته چې ته مثال یو ځل ډیلی سمرایزینګ وکړي خو خبره ده چې تی وکړي ځکه اول به ډیټا سمرایز شي او نیکست به هغه نه پراپرلی ګراف جوړ شي اس کے تو دا سلک کی ٹول اور بیا راضی مثال تو پا ریکمینڈڈ چارٹ بانے کلک کے یا ہر قسم گراف کے تکریٹ کول غاڑی یا لدی سینا اور یا لتا مخاما خمشتارے اور گراف چمن کریٹ کو تو دا سیچ پر دیکھ کی بیا یہ وہ خبرہ کو نہ لگا نا نو منگا اگا سپیسیفک ریکارڈ وارو چاہیے نا بای تاکار ہوشی نو دیل پارا بیا منگا اول بای پیوٹ ٹیبل کریٹ کو اور لاغین اور اس طبیعتی چھے کریٹ کو منگا چارٹ دام زوری ندا چمنگ دی پیوٹ ٹیبل کریٹ کو بیر پیوٹ ٹیبل نا گراف کریٹ کو دا زوری ندا آٹومیٹک دی پیوٹ ٹیبل ہم کریٹ شو آٹومیٹک دی گراف ہم کریٹ شی نو دیر پارا بتا سی پا انزرٹ کی پیوٹ چارٹ کی منگ لرو کنا پیوٹ چارٹ ان پیوٹ ٹیبل دوارا لی بیت کریٹ شی داوالا کی کا اس تم زورت نشتا گورا ڈپارمنٹ تا ٹک مار کو لگو او ٹوٹل ایماؤنٹ تا ٹک مار کو لگو خبر خبر او کتب مثال پروگرام کی پروگرام فلٹر کی دیز کی پروگرام تو مثال ڈپارٹمنٹ ہو شو پروگرام تو فلٹر کی واچ او بے راش پدیز کی دا بلینک خبر تے ہائٹ کی لری کی تھی نام ٹک شو ہائٹ شو من سر کنا دل دراش ٹیٹرم پراپر دی ہمل تور کا ہاں زلی کما فار ایگزامپل ڈپارٹمنٹ گراف اور لاغی اور اس تراشا انال در کی پدیز کی ان ڈیزائن تراشا موف چارٹ بانے کلک کا نیو شیٹ یہ طور کا مثال گراف اس تراشا دی کم ڈیٹا دیستا سمرائزنگ ڈیٹا شوا دا مین انٹری شوا دا گراف دا دی زورت پوس نشتا چمنگا سو کو وز دا سیز ڈپارمنٹ ریکارڈ زان تا پکار دے نماتا اس دیوری جو پچھی بکلک کو صرف انلی سیس ڈپارٹمنٹ راش شیٹ تا نیم صرف فرق ہوا ریکارڈ سی اس ڈپارٹمنٹ ریکارڈ انگلش ریکارڈ زان تا پکار دے کنا نو رائٹ پدی بانے ڈبل کلک اکنامک ریکارڈ ڈبل کلک دیتا دا اکنامک ریکارڈ دے رائٹ کلک دیتا بچیوں کو اکنامک ریکارڈ آمدہ شان دا زان تا پکار دے ڈبل کلک رائٹ کلک رینیم دیتا بسولی کمزو انگلیش
ریکارډ ګورې ډیپارټمنټ ټیم جدا شوې او دا چې شی موږ سره سمری اوس دې کې انګلیش ډیپارټمنټ کې تر ولسم نمبر پورې ده کنه اوس یو نوی ریکارډ زه انټر کوم اوس ګورې شیټو مثال کړی کې نور ډیپارټمنټ می نو بیا موږ ته خبر ده چې یو لاګین شیټ جوړ کو اوی کې بټن والی چارې ته ځو ہمارے کلک آٹومیٹکلی لاٹ شو اس کے لیے کتنا ریکارڈ انٹر کی اگر ریلیٹڈ ٹو چاوی مثال اگر ریلیٹڈ ٹو مرویس بیراغ لو تا انگلش کم داخلہ اخلی انگلش کے ڈیل کے داخلہ اخلی دونوں فیس دے دونوں ایڈمیشن دے تب صرف چھ اپ ڈیٹ کے سمری اپ ڈیٹ کے کنا انالیسس تو والا شو ریفریش پانے پر کلک صرف اونلی سمری اپ ڈیٹ کو منگا وستاسو پوری انگلیش ریکارڈ کے بچا ریکارڈ از اب شوی من سرا نشتا ولی دا انگلیش تے کنے دل تے ڈپارٹمنٹ چا تو رس تو پتم نمبر ائی ڈی دے کنے سی شو کنے مہم نے بچا پارے کیوں درے گی بس پیوٹ ٹیبل دے اپ ڈیٹ بیتل تراش ریکارڈ پخپلا شپیتم نمبر ایڈی نشتا بکی ڈیزائن ریفریش پیدراش شکنا اس بو بیز بل ہا پدے کی مرویس پزیر بزو لکم اجمال سی ایس ڈیپارٹمنٹ ڈی آئی ٹی 3000 رابی شکم ریکارڈ تا بلار شو اول بچی اس اپ ڈیٹ کمانگا سمری اپ ڈیٹ کول ضروری دی کنا اضافہ شو دیکھیے اضافہ والے سے کن راضی سیس کے اضافہ والے راغے کن چراغ ہے اس بدل ترا شو سیس ڈپارٹمنٹ تھا سنو اجمل خان کا اجمل سر دل در ریکارڈ والے ناراضی کم آ جا والے سر کے دار مرویس ماؤس نظر راغ لے کنا یو ریکارڈ ہم نشتا جی کی خبر دا دا شدی چمنگا دا سر چنکڑے میں بھی دا او جے کرے شی سلیکٹ ٹک شو فلٹریشن ہم شو ار سو شو اگے نور است دے کی دا ریفریش کی ریفریش نو بے و انٹری ہو کوزا بندا پیوٹ ٹیبل کے ہوندا ٹول سا ہم سلیکٹ کرے ہوتا نا زاکر سیس دا سو دوش پیتا دے ڈیل ڈیٹی دے فیس شو دے ایڈمیشن شو وزارا دے تا پوری تا چھ دا اپ ڈیٹ کی کنا اپ ڈیٹ شو وز بچے ہو کو رابر شو دیتا سی ایس دا بیت پک پنم دا شو دا منگا اٹومیٹک پیوٹ ٹیبل پاسز جوڑ کے میں بھی آغیت سو دا غوی اور ہم کار دلتا کڑے مو شدہ اٹومیٹکلی اپ ڈیٹ کی گی ریکارڈ تا ضرورت نشتا جو منگے دا کزو بلک بیدا ڈیلیٹ کما لگ سور خان دا بم ڈیلیٹ کو دا بم ڈیلیٹ کو او دا با ہم سنگا کو با گراف سو شو دیس کی گراف شتا سیشو گراف ہم جوڑ کڑے رے سمری شتا سمری با ہم سنگا کو ڈیلیٹ کو او گراف آسان دی دا با ہم ڈیلیٹ کو کنٹرول اے ٹول صاحب سے لیکو او لاغی نپس بسو کو اول پہ ویٹ ٹیبل پہ کریٹ کو ڈائریک دیکھ بتا سو انزرٹ پانی کلک کے پہ ویٹ ٹیبل کی مشکلات نشتا The command required those two rows of source. What happened? Like sabar khan yo kar bazo kama. Da bazal kafi kam yo ne vi sheet te vivesam. Dekhi mo record lag zayat enter kro. Da se data show. Insert. Adi va click ko. Yuas dana chilag noram select shi bai. Sahi shu kana? Da saha show. Okay. ڈپارٹمنٹ پروگرام ڈپارٹمنٹ بل ٹوٹل دا
دو خبرې شوې. اول به چی کریټ کو مونږ؟ گراف. یعنی زریټ ته برای شو کالم گراف به کریټ کو. ڈیزائن ته برای شو موو چارٹ، نیو شیٹ، گراف. ٹھیک شو. اوس به دې کې دا زمونږ سره د څه باره کې خبره ده؟ سمری باره کې خبره ده. اوس ګوره دا د انٹری ډیټا زمونږ کنه سمری کې به یو کار وکړو. سیلز ڈپارٹمنٹ ریکارڈ ځانته او اکنامک ځانته، انگلش ځانته. انگلش کې به یو ریکارڈ اضافه کړو. راو شو مونږ دې کې مثال زکی انگلش ڈپارٹمنٹ دے کنه ڈی ایل دا با اول سمری با اپڈیٹ کو انالیسیس تا برا شیب اپڈیٹ کو سمری ایر شو انگلیش ریکارڈ دا دے دوسر پنو مانے ہوں سرا زکی پنو مانے آلا کوالی دا خو محکی که دو کدیشی تلک سوری ہو وجہ دام کدیشی منگا دا شیٹ تنم دا ڈیٹا دا سمری نا ورس تا چینج کو دا وای سرچ کوی ګورې چې څه پرابلم دی دا انتخاب کو دا غیر وروسته راځو ډیټ انزرټ تا پیوټ ټیبل پیوټ ټیبل اوکے پروګرام ډپارټمنټ ټوټل صحیح شو کنه دا بر اوچت کو اوس بتا سي پر ډبل کلک کړئ کم ڈپارٹمنٹ دی سی ایس اس بدی کیو کار حکم گا مثال اسرار راغلو کم ڈپارٹمنٹ تلاڑو سی ایس ڈی آئی ٹی دے فیش شو دے ایڈمیشن شو اول بدا سمری اپ ڈیٹ کئی پہلا ہاگے نورس تا تا اپ ڈیٹ کئی نشتا بکی آزا پروانا کئی چی نشتا دے نبوی نو بکی پتیر کلاس کی ما کڑی ہوتا اس تک خیلم کڑی پاگی کیو بے بے مونگ رو چوالی کار نکی او دیکھ ایتا خپل مشکل دی دغه ٹاپک مشکل ندی نو گوری تاسی کچیر تا مثالی او گراف کریٹ کوی دا پیوٹ ٹیبل دلاریم کوی شو او لدیز نزان تا چیو اور پیوٹ ٹیبل کریٹ کو بے لاغین ورس تا ہم کوری شو گراف سنگل کو جو کو دنگا یو کسم گراف خدا دی چی منگا یو اور سمارائزنگو کو بے لاغین زان تا پیو شیٹ کی گراف کریٹ شی یو قسم گراف داری یو قسم گراف دسی چی آگا پہ یو سل کی آٹومیٹک جوڑی مثال زنی کم آئیٹم لکم داری کاسٹ لکم پرائیس لکم یونٹ لکم ٹوٹل لکم آخر کی چھے لکم پرافیٹ لکم آخر کی گراف لکم زکر یو آئیٹم خرسو مثال فین شل روپے گرا وڑی دیر شپے خرسو ما لستانے خرسو ما اول خبر دا ظرف کم از دوی ما خبر ده چې زب ګټ دا معلومه کم ماینس و کم پرایس ته چانه او به دوی ظرف په یونټ کې کو خو ما دا است ویډیو چې مونږ به دا خبر پس کې سارو اوس اوس به دا ګټ کیږي یو نمبر باندې کې ډیر نمبر ورا کې مونږ سره کوم مثال گراف کریټ کو نو دې کې ګوره یو لائن گراف دی یو کالم گراف دی او بل مونږ سره بنلاس لائن گراف کې دی تور تو یا چما تا د دین پر مقایسه کوا او هغه ته جګو ټټ خای چې مطلب کوم ځکه ګټه زیاته شي او کوم ځکه ګټه کمه شي دا غوړي سیم کولای شي چې راش دا ټول ساحه سلیک کې عمر جی کی دس ان په یو سل کې کی اوس ګوره مثال ز کمپیوټر راوړو 2000 روپے قیمت دی سلور 2000 روپے می خرج کړو دولانه می خرج کړو اٹومیټیکلی په یو سل کې گراف کریټ کی خو دې لین گراف باندې موږ خاص نه پویو اسانته به کیدونه نشتا د دې پسې باندې کتا سی کالم گراف باندې کلک کړي او دې کې دا ټول ډیټا سلیکټ کړي او لاغه وسه دا انټر کړي دا بیا خما به کی دې کې هر یو سل ځان ځان ته مقایسه کیږي او دا غي مطابق گراف کریټ کړي ته زر وسلو په ډیر فرق لري ک مثال دا په یو در زر خرص کومنګا بیا دې وره مثال چیر تراوړو ته 3000 روپے کې مې 3210 ستانه لري خرص کړي یو شان گٹا دلو او کلک زیادی شید بیا
اٹومیٹیکلی پیو سل کی گراف کریٹ کول داخستیش کہ تاوان ہو کہ تو مثال تا دا پین راوڑو دا پر 200 روپے راوڑے دے یو سل نوی خرسی اولاس دانی دا خرس کر تاوان بیلن دے طرف ترازی کہ دیرش دانی دا خرس کر بیا تخا پتہ لگی دیوانے کلے کلک تاسو کیو ڈیزائن تراشی دا صورتو ہے کہ ہائی پوائنٹ رازی دا غیزان تا کلر وی او کہ نیگیٹو پوائنٹ رازی بایت دا غیزان تا کلر وی کہ ہائی پوائنٹ رازی یعنی اوگت غط دا غرازی آگے تا داشن کلر ورکوا او کہ نیگیٹو رازی نو نیگیٹو پو تیار معلوم دے چی دا غیر پارا کم کلر دے دا غیر پارا سر کلر دے دی شکل سرے مخستے شو پی یو گراف بلن من کریٹ کو آگا گراف داسی کچیر تا من گراف کریٹ کو سویم صرف گٹ او تاوان معلوم کا تا ما معلوم ہو چی دا زید پیو دا کم نا غیر پارا بتا سی پینزرٹ کسی کوئی دا غیر پارا بتا سی پینزرٹ کی وین ان لاس یوز کوئی سب یوز کو منگا وین ان لاس پو منگ یوز کو دا آسان دے زان وین ان لاس بانی چکلے سے کلک کما نگر ری کسی پا دی کتا استداخی چیر دا تاوان دے دا گٹ ریٹ الان بی برا گٹا گورا یو لیول کی خیدانو جدا زیر تکر دا کما گڑا دا یو لیول کی منگتا ہوئی چیر دا تاثر پا دی کی گٹا دا تاثر تاوان دے کٹیو سنو کی لگ مرچ کے بیا خپت لگی ہم تراشی پا دی بانی کلک کئی نو دا اسی مسئلو لپارا منگ دے چین استفادہ کو گراف نا گراف ماتا استے و جنرل ٹاپک تشریح کرو خود دی چارٹ استعمال گر دیو یوز دس چارٹ ٹائپ ٹو شو سٹیٹسٹیکل انالیسیس آف یور ڈیٹا یہ دل پارا مہم خبر دا اس ما یہ سو ادی ڈیٹا دا پ سٹیٹسٹک کی ڈیٹا اورگنائز ٹول پکار دی پسو کس م ڈیٹا من اورگن آرڈر وان آرڈر وان کی دین مسائل دی کرے جتا ال دا ڈیٹا اورگنائز کی دا سٹیٹسٹک دے لحاظ بلا غیر اس تو گراف کریٹ کی نو من دلتا دا سٹیٹسٹک خبر ہے کنا شو کولج تا سر دا سٹیٹسٹک کنسپٹ نشتا من بس دا گراف خبر کو چہرہ آں ڈیٹا کی من کرے دین استفادہ کو کولے شو صحیح ہے کنا دا دی گراف نا زیت استفادہ انجینئرنگ والا کی زک چہرہ سر بیا دا چی کنسپٹ وی اگے سر دا سٹیٹسٹک احصائیہ کنسپٹ وی او کتاس کی سو